قرآن دے 30 سپارے بن دن ہر سپارہ لا رہے بے قرآن دیا 114 سورتاں بن دیا ہر سورت لا رہے بے قرآن دے رکوع 554 بن دے ہر رکوع لا رہے بے قرآن دی آیات 6686 بن دیا ہر ایت لا رہے بے قرآن دے حرف 3,46,598 حرف بندا ہے ہر حرف لا رہے بے جیڑی ذات قرآن دے رہی ہے او ذات بھی لا رہے بے جیڑی ذات قرآن لے کے آئی ہے اس ذات دا نام روح الامین ہے او فرشتے جو لا رہے بے جیڑی ذات قرآن آیا ہے او نبی جو لا رہے بے میرا نبی چلنے دے قرآن بنے میرا نبی اٹھے دے قرآن بنے سونا نبی سمے دے قرآن بنے گرمیت سمے دے قرآن بنے سردیت سمے دے قرآن بنے موسم بہار سمے دے قرآن بنے پیارے ہو میرا سونا نبی مکہ و مدینے جان قرآن بنے غارت جان قرآن بنے اسمانہ جان قرآن بنے عرشہ جان قرآن بنے واپس آن قرآن بنے دوبارہ پھر مدینے و مکہ آن قرآن بنے اللہ اللہ میرا نبی زلفہ کھولے قرآن بنے منہ بولے قرآن بنے پیارا نبی اتنا شان والا نبی ہے او قرآن بھی بے مثال ہے میرا نبی بھی بے مثال قرآن بھی لاجواب محمد بھی لاجواب قرآن دی عظمت بھی بے کمال میرے نبی دی عظمت بھی با کمال پیارے ہو کیا کمال ہے قرآن بھی شفا ہے تے میرے نبی اندر بھی شفا ہے قرآن بھی لا رہے بے میرا نبی بھی لا رہے بے قرآن دا دل بھی کمال ہے میرا نبی دا دل بھی کمال ہے قرآن دی صورت بھی کمال ہے میرے محمد دا چہرہ بھی کمال ہے تُرے کیوں پھر دیو عمران نہیں نہ بندے ان بٹھا ہو ایڈا سونا سپیکر چل رہے ہیں خراب کرنا چاہتا آج جی تا سپیکر دی چاہ سان وابیاں دا سپیکر مومن چلتا نہیں اچھا اچھا ٹھیک ہے کرو کرو چاس دی خیر ہے چاس آوے یا نہ پیارے بھائیو سارے نبی قیامت والے دن اپنی اپنی امت نو چھوڑ جان گے تو میرا نبی قیامت والے دن بھی امت نو چھوڑے گا نہیں سونا نبی بھی خیر خواہ تو قرآن بھی قیامت والے دن باپ کام نہیں آنا ماں کام نہیں آنا بھائیاں کام نہیں آنا رشتہ دارہ کام نہیں آنا دوستہ بیلیاں کام نہیں آنا بینک بیلنس نے کام نہیں آنا ہائے قیامت نو بھی کام آنا تو رب دے سونے قرآن میں نبی بھی شفیق تو قرآن بھی قیامت والے دن اللہ جج ہوئے گا تیرے دو وکیل ہونگے ایک وکیل نبی پاک ہے دعا وکیل قرآن پاک ہے انہاں دی وکالت اتنی کمال ہوئے گی کہ میرا رب سونے نبی دی وکالت نو سن کے
تینوں جنت الاٹ کرن گے قرآن دی وکالت سن کے میرا رب تینوں جنت الاٹ کرے گا اللہ اج غصے دے اندر ہے اللہ قیامت نو نا بڑا غصے جے ساری دنیا ایک دوسرے نو چھوڑ جائے گی نبی بھی چھڑ جان گے لیکن میرا سونا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سامنے سجدہ کرن گے جی میں دنیا دے اندر 7 دن تے 7 راتاں دا سجدہ ہوندا ہے ایڈا لمبا سجدہ اتنا ٹائم جی میں دنیا دے اندر 7 دناں دا ٹائم 7 راتاں دا ٹائم اتنی دیر تک میرا نبی اللہ دے سامنے سجدے دے اندر روندے رہن گے اللہ اکبر اوے اپنی امت واسطے میرا نبی روئے گا کہنے والا کہندا ہے پھر میرا رب آکھے گا سر اٹھا سوال کردہ جا میں عطا کردہ جاواں گا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے گنہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا جس ذات تے قرآن آیا نا اس ذات دا بھی ذکر ہونا چاہیے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے گنہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا جدو کل نبیان نے نا کرنی کلے رب دے سجن نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو بنا لینا چک چک کے اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا جد سونے حمد دے جھنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینا بے شک ہے جنت بہو سونی بے شک ہے جنت بہو سونی پر اس دن عروج سی بے شک ہے جنت بہو سونی پر اس دن عروج سی جس دن اس وچ میرے آقا نے سن 11 دے ڈیرا لا لینا جس ذات تے قرآن آیا ہے او ذات بھی نبی چلا رہے میں جنہ شہر قرآن آیا ہے او شہر بھی دنیا چلا رہے بنے او جس امت قرآن آیا ہے او امت بھی لا رہے میں جن دے سینے قرآن آگے آئے او سینہ بھی لا رہے میں میرے نبی نو سوال ہویا سونے نبی جی پیارے نبی نے فرمایا جیو میرے پیارے ہو کی سوال ہے فرمایا دنیا دے اندر بڑے بڑے انسان آئے اچھے انسان آئے برے انسان آئے کافر انسان آئے مسلمان انسان آئے مومن انسان آئے فاسق انسان آئے غریب انسان آئے امیر انسان آئے کالے انسان آئے گورے انسان آئے عربی انسان آئے عجمی انسان آئے بڑے بڑے انسان آئے اے سونے نبی جی سارے انسانہ دے جو سب تو شان والا کون ہے یہ سونے نبی نے سوال ہویا جواب سن لو پیارے نبی بولے سونے موتی رولے
उनदी एक अकेलड़ी जान सी, उनदी एक अकेलड़ी जान सी, उनदा दुश्मन सारा जहान सी, उनदी एक अकेलड़ी जान सी, उनदा दुश्मन सारा जहान सी। गल सच्ची ते मिठड़ी जबान सी, गल सच्ची ते मिठड़ी जबान सी, तैयो सारे जग ते छा गया। प्यारे नबी बोले सोने मोती रोले, ओ इंसानों सुन लो, सारी दुनिया दे विचों शान वाला कौन है? अल्लाह अकबर। नमाजियां दा जिक्र नहीं आया, हाजियां दा जिक्र नहीं आया, ओ प्रोफेसरां दा जिक्र नहीं आया, जज्जां ते वकीलां दा जिक्र नहीं आया, जिमींदारां दा जिक्र नहीं आया, सुन्नियां वहाबियां दा जिक्र नहीं आया, बरेलवियां देवबंदियां दा जिक्र नहीं आया। ओ किंदा जिक्र आया है? जरा सुनना। मेरे नबी बोले खैरुकुम मन तअल्लमल कुरान मिठे नबी ने फरमाया, उच्चे नबी ने फरमाया, करीम नबी ने फरमाया, अजीम नबी ने फरमाया, खुल्के अजीम नबी ने फरमाया, रहमतुल्लाह नबी ने फरमाया, फरमाया ओ पूछन वाले दो इंसान पूरी दुनिया जो शान वाले ने, एक कुरान पढ़ाने वाला, एक कुरान पढ़ने वाला। पढ़ाने वाला क्यों अफजल है? उनका तल्लक भी कुरान नाल, ते पढ़ने वाला शान वाला क्यों है? उनका तल्लक भी कुरान नाल। जड़ा कुरान नाल टच हो गया उनकी शान उच्ची हो गई है। मेरे प्यारे भाइयों, निकियां निकियां क्यों मालूम कुरान की वजह नाल अल्लाह पाक बुलंदियां दे देंदा है। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु दा दौर है। तवज्जो मेरे लिए करो ना। कुछ लोग या अलमारियां नूं वेख रहे ते या आने वाले नमाजियां नूं वेख रहे ते या कोई बंदा आ गया तो उन्होंने वेख रहे। नहीं लगता जिवें तुसीं बंदे अज पहली दफा वेखे ते मैं भी तो बंदा अज मैनू वेख लो। क्यों जी? हाँ तो मैं थोड़े रंगा नहीं था, तू घोड़ा। वो घोड़ा सोना तो रब बनांदा है। बिलाल काला जैसी टुरदा जमीन ते जुतियां दा खड़क जनता चाहता है। ठीक है नहीं? अच्छा चुप बह जाओ। तुसी जदों मैनू वेखदे ही नहीं तो मैनू शक तो पाउणा है ना। इंदा मादा मुरीद के मैं घोड़ा मैं घोड़ा मैं या सोना, मेरे मुँह च जो निकल रहा वो सब से सोना। या हदीस सोनी है या रब दा कुरान सोना। ठीक है ना? तुसी साइडां तो नहीं वेखना। मैं अखी नूट के तकरीरां कदी नहीं करता। मैनू एक एक बंदे की रिपोर्ट आ। थोड़ी अखा दो हैं, मेरी अखा चार। ये तो है ना मजमा छोटा जा, मैं ते लखा मजमिया एक मिनट कवर किया। मेरे प्यारे भाइयों, बस तुसी मैनू वेखना उनकी वजह। जदों साइडां ते वेखदे हो ना तो तवज्जो भी साइड से ही चली जाती है। जदों मैनू वेखोगे तो मेरी बात तेरे दिमाग डायरेक्ट आए। हजरत उमर का दौर है। हाय कौन उमर? नंगी तलवार उमर। कौन उमर? शेर खुदा उमर। कौन उमर? हाय हाय नबी दी पसंद उमर। कौन उमर? प्यारे नबी दा यार उमर। कौन उमर? और नबी दी दुआ उमर। कौन उमर? नबी दा मुरीद उमर। कौन उमर? नबी दी मुराद उमर। जमीन ते सलाह देंदा है, अरशा तो कुरान आ जा। तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खताब आया। खुदा से मैंने मांगा था दुआओं का जवाब आया। वो आया है तो आने दो, बिछा दो पल के राहों पर। वो पेड़ा सा नहीं लगता, न करो शक निगाहों पर। वो आया है, वो आया है, न जाने को खुदा का इंतखाब आया। तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खताब आया।
میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جیسے کی طاقت ہو، اڑا دوں گا اڑا دوں گا اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا۔ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ حضرت عمر دا دور کیسا سی توجہ کریا ہے، شجاعوں کا شجاع آیا، شجاعوں کا شجاع آیا، شجاعت نے سلامی دی، فحاشی پر زوال آیا، فحاشی پر زوال آیا، شرافت نے سلامی دی، جبر ٹوٹا جبر ٹوٹا جبر ٹوٹا، مٹی ظلمت عدل کا آفتاب آیا۔ اے عمر تیرا ملکاں دا بادشاہ عمر آدھا او میرے یارو، اسی تے جنگ تے آ گئے آئے تے مدینے دا گورنر کون ہے؟ ساتھی کہنے لگے اے امیر المؤمنین، مدینے دا گورنر ابن ابزہ ہے۔ کہنے لگے ابن ابزہ کون ہے؟ اخے غلام ہے۔ حضرت عمر پاک نو غصہ آ گیا، اکھاں سرخ ہو گئیاں، جسم کمبن لگ گیا، چہرہ سرخ ہو گئے۔ او اتنا بڑا مدینہ، مدینہ میرے نبی دا شہر ہے، مدینے دی شان ہے کہ مدینہ نو میرے نبی نے حرمت والا قرار دیتا ہے۔ مدینہ اتنا پیارا شہر ہے، مدینے دے اندر 10,000 صحابہ ستے نے، مدینے دے اندر علامہ خطیب ملت عیسیٰ علیہ ظہیر ستا ہے۔ اے مدینہ او جتے صحابی اٹھن گے او مسلمانوں وہابیاں دا نوجوان بھی اٹھے گا۔ اللہ اکبر۔ پیارا عمر کہندے او میرے ساتھیوں، مدینے دے اندر صدیق ستا ہے، مدینے دے اندر 14 طبقہ دا بادشاہ ستا ہے۔ او مدینے میں ایک ایسی مسجد ہے جتے 2 رکعتاں پڑھو تے پورے عمرے دا ثواب مل دے۔ مدینے میں ایک زمین دا ٹکڑا ایسا ہے، ذات من ریاض الجنہ۔ دنیا میں زمینہ بڑیاں بڑیاں قیمتی نے، بڑیاں بڑیاں مانگیاں نے، لیکن کوئی جنتی ٹکڑا نہیں۔ جنتی ٹکڑا بھی ہے تے مدینے شہر میں ہے۔ اور مدینہ ایڈا اچھا ہے، تھانو غلام لبا سی، مدینے دا بادشاہ بنایا نے۔ عمر نو کاوڑ آ گئی، جواب آیا اے امیر المومنین، او غلام ضرور ہے پر اون دے سینے میں رب دا قرآن ہے۔ تا مدینے دا بادشاہ بنے۔ حضرت عمر دی اکھاں سفید ہو گئیاں، چہرہ سونا ہو گیا اور غصہ ٹھنڈا ہو گیا۔ تے عمر پاکا دا واہ نبی تیری کیا شان ہے؟ میرے نبی نے فرمایا سی ان اللہ یرفع ھذا الکتاب اقوام، نکیاں نکیاں قوماں نو قرآن دی وجہ نال اللہ اچھا کر دیندا ہے۔ اللہ اکبر۔ قرآن نال جڑ جاؤ۔ آج بندیاں دی یاری قرآن نال نہیں، قرآن نال یاری رکھنی نے۔ علامہ ساجد میر پڑھ جن نے پوری زندگی قرآن نو چھڑیا نہیں، آج کتنے وڈیرے ہو گئے،
اتکاف میں سے نہیں، ساری عمر کسے نال مذاق نال بھی جھوٹ نہیں، ساری عمر تہجد دی نماز میں سے نہیں، ساری عمر او میرے پیارے بھائیو تراویح دے موقع دے تراویح پڑھتے نہیں، اجے تک بھی قرآن تراویح سنا رہے نے۔ آئے ہے قرآن نال یاری، ہائے ہائے۔ ایک استاد آندا ہے حاجی نواز صاحب، ایک استاد آندا، استاد اپنے طالب علماں نوں میں بنائی ہے لائبریری نویں، ان دے وچ کتاباں تھوڑیاں، اپنے گھراں نوں جاؤ بچیو تے گھراں چ او کتاباں لے کے آؤ جڑیاں کتاباں تواڈے گھر چ کوئی پڑھدا نہیں۔ بچے دوڑے 18-19 بچے سی، جدوں واپس آئے نا تے کتاب لے کے آئے تے استاد رونے لگ کہندا بچیو میں تانوں ایدا نہیں سی آکھیا، تسی کتاب او لے کے آ گئے ہو جڑی کتاب ساری آسمانی کتاباں نال وی اچھی ہے، اس کتاب تو بڑی کتاب کوئی نہیں، اے کتاب اللہ بھی ہے تے کلام اللہ بھی ہے، جی میں رب دی ذات بڑی ہے، رب دی کتاب بھی سب کتاباں تو بڑی ہے، جی میں اللہ دی ذات بڑی ہے، رب دا کلام بھی سارے کلاماں تو بڑا ہے۔ ہر شے فنا ہو جائے، نہ رب دی ذات فنا ہے تو نہ رب دی کتاب قرآن فنا ہے۔ تائیں تو امام مالک نے 8 سال مار کھا لئی قرآن کے لیے، اور انہوں نے ایک نہیں آکھیا کہ قرآن مخلوق ہے، قرآن کتاب اللہ ہے، قرآن کلام اللہ ہے، نہ رب دی ذات فنا ہے نہ رب دا کلام فنا ہے۔ اے ضرور ہے کہ قیامت والے دن لوگ قرآن لے دوڑن گے، آج نہیں، آپ جانا بھی نہیں قرآن لے، قرآن لے آؤ گے جدو قیامت دا دن آئے گا، لیکن ورکے رہ جان گے وچو کلام راتوں رات اٹھا لیا جائے، فنا نہیں، قرآن ختم نہیں ہوئے۔ اللہ اکبر۔ ایک مینوں او بندہ آدھا ہے تسی تا قرآن نہ کیا آگے بچوں، آدھن استاد جی کوئی سمجھ بھی آ رہی ہے میری کہ نہیں؟ انشاءاللہ آئے گی، اللہ انہوں بڑا بڑا مرکز بنائے گا۔ آج تک کئیاں نو پتہ لگا ہوئے گا، کئیاں نو نہیں لگا ہوئے گا، میں لگتا تیاری نہیں کر سکے کیونکہ چودھریاں کو ایسی نا جمعہ جدو غریباں کو جمعہ آیا مر تیاری بھی ہو جاسی، تیاری کتنی کرو وعدہ لین تو پہلے تو انشاءاللہ بڑیاں رونقاں لگ سکتے، یہ مرکز بنے گا عالی شان۔ توجہ، وہ آدھن استاد جی تسی آپ ہی تا فرمایا سی کہ وہ کتاب لے کے آؤ جڑی کتاب گھر کوئی پڑھدا نہیں، اردو دیاں کتاباں بھی پڑھیاں جا رہی ہیں، انگریزی دی کتاباں بھی پڑھیاں جاندی ہیں، گندا لٹریچر تے چنگا لٹریچر پڑھیا جا رہا ہے، ہر روز اخبار پڑھی جا رہی ہے، قرآن ساڈا پڑھدا ہی کوئی نہیں۔ آئے اصل گل ہے، آدھن رمضان رحمت والا مہینہ سی تے اسمانہ تو گڑے وسن، پاکستان دیاں فصلہ تباہ ہوئیں کئیاں ملکاں کئیاں علاقیاں، او کی گل ہے رحمت والے مہینے میں عذاب کیوں؟ تو قرآن نو چھڑے ہے، رب تینو چھڑے ہے، او قرآن نال یاری لاؤ، کئیاں نو خسریاں نال یاری ہے، کئیاں دی کنجری نال یاری ہے، کئیاں دی جھوٹ نال یاری ہے، کئیاں دی فراڈ نال یاری ہے، کئیاں دی سود نال یاری ہے، کئیاں دی شرابہ نال یاری ہے، ہائے او یاری لاؤ تے سونے رب دے قرآن نال۔ ایک میں اللہ دا ولی پڑھوں ہاں تیرا ایمان تازہ ہو جائے گا۔ کیسے کیسے بندے آئے دنیا میں انہاں دی یاری رہی قرآن نال ہے۔ ان دا نام سی یحییٰ بن معاذ، یہ اللہ دا ولی بھی ہے، انج نہ کہنا بھئی بابیاں دا مولوی آیا سی
تے ولیاں دی شان ہی نہیں سناوندا جڑا ولی نو نہیں مندا سن لو میں انہوں مسلمان بھی نہیں مندا او ولیاں نو تے رب مندا ہے ان اولیاء اللہ ہے لا خوف علیہم ولا هم يحزنون او میرے پیارے بھائیو اسی ولیاں نو مننے آئے اسی مجھو تریڑو ننگیاں نو نہیں مننے ولی کون ہے سننا ذرا ولی ولیاں دے پیرا تھلے جیڑی جتی ہے اس جتی دے تھلے جیڑی مٹی ہے اوے اسی اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث پاکستان ساڈا موقف تے ساڈا عقیدہ ہے کہ اس مٹی نو اکھاں دا سرما مننے آئے انہاں جتیاں نو سر دا تاج نہ سبحان اللہ آج ولی سننا ذرا یحییٰ بن معاذ اتنا پیارا ولی ہے اندے کول وقت بادشاہ آیا بادشاہ کہنے لگا مینوں تسی بڑے پیارے ہو تے وقت دے عالم بیان کہنے لگے جو ڈیمانڈ ہے او کرو میں تھوڑی ڈیمانڈ پوری ضرور کراں گا یحییٰ بن معاذ کہنے لگے سونا مکان ہوئے سونا مکان ہوئے تے سامنے میرے رب دا قرآن ہوئے ہائے ہائے آدھر میرے کو اپنا ذاتی مکان کوئی نہیں او ہو جائے تے ایک میں نے قرآن لے دیو خوبصورت جلد خوبصورت ورقہ موٹے موٹے حرف مکان بھی مل گیا تے قرآن بھی مل گیا ہن دعا کر دے اللہ دا ولی یحییٰ بن معاذ آدھا اللہ جی میں نو ساری عمر بیمار نہ کری جدو میں بیمار ہوا گا میں دوائیاں لمن جاواں گا میں ڈاکٹر کو جاواں گا میرا ٹائم ضائع ہوئے گا او ٹائم بھی میرا جڑا دوائیاں تے ڈاکٹروں تے لگنا ہے او قرآن دی تلاوت لگ جائے خواہش آئی خواہش ویکھ لو جھوٹ خواہش نہیں داڑھی منانا خواہش نہیں او تبرہ کرنا خواہش نہیں چگلی کرنا خواہش نہیں حسد غیبت خواہش نہیں برا بلا کسی نو کہنا خواہش نہیں یحییٰ بن معاذ خواہش ہے کہ بس قرآن ہوئے میں پڑھتا رہا پھر کیویں پڑھیا توجہ کریا ہے آدھا اللہ جی میں نو ساری عمر نیند نہ آوے لوگ آدھیں نیند رہنی چاہیے باویں نشے دی گولی کھا آدھا اللہ میں نو نیند نہ آوے قبراں دے اندر میں بڑا سونا ہے او جڑا نیندر دے اندر ٹائم ضائع ہوئے گا او میرا قرآن دی تلاوت تے ٹائم لگ جائے میں نو نیند نہ آوے یحییٰ بن معاذ کتنا پیارا اے ہے یاری رب دے قرآن نہ ایک اور دعا کر دے آدھا اللہ جی میں نو بھوک بھی نہ لگے جدو میں نو بھوک لگے گی میں کھانے دے انتظام کر جاواں گا او ٹائم میرا جڑا روٹیاں تے لگنا ہے قرآن دی تلاوت لگ جائے اللہ میں نو پیاس بھی نہ لگے کیونکہ چشمے تو پانی لوڑ جانا ہے ٹائم لگ جائے گا او ٹائم بھی میرا رب دے قرآن تے پڑھ دے لگ جائے کتنی خواہش ہے تے کتنا شوق ہے تے کتنا قرآن پڑھنا ہوئے گا یحییٰ بن معاذ او مرید کے دباسیو آدھر سن لو تہجد دی نماز پڑھیے پڑھ کے قرآن شروع کر چھڑے صبح دی نماز پڑھیے اشراق تک قرآن پڑھ چھڑے اشراق دی نماز پڑھیے ناشتہ فرمایا ہے زور تک رب دا قرآن پڑھی جا رہے ہیں زور دی نماز پڑھیے
اثر تک قرآن پڑھی جا رہے ہیں، اثر دی نماز پڑھی ہے، مغرب تک قرآن پڑھی جا رہے ہیں، مغرب دی نماز پڑھی ہے، عشاء تک قرآن پڑھی جا رہے ہیں، کچھ گھنٹے پڑھدا پڑھدا آخر انسان ہے جب تھکاوٹ ہو گئی پھر سو گیا، تہجد ٹائم پھر اٹھ گیا۔ ہائے میرے پیارے بھائیوں، اس طرح قرآن پڑھے آئے، اللہ اکبر۔ اور میرے دوستو، یا نماز ہے یا قرآن ہے، یا نماز ہے یا قرآن ہے، تھوڑی جی نیند ہے، تھوڑا جا کھانے واسطے ٹائم کرتا ہے۔ ہائے میرے پیارے بھائیوں، قرآن پڑھتے آیا یا بن معاذ دی روح پرواز ہو گئی ہے۔ قیامت والے دن کئی گالاں بکدے اٹھی ون گے، کئی جھوٹ بول دے اٹھی ون گے، کئی بندیاں نو قتل کر دے اٹھی ون گے، کئی سود کھاندے اٹھی ون گے، کئی برائیاں کر دے اٹھی ون گے، کئی جھوٹ بول دے اٹھی ون گے، کئی بہنا سکیاں دے کھا کے اٹھی ون گے۔ ہائے ہائے، یحییٰ بن معاذ اٹھی وے گا، قرآن پڑھدا تے پڑھدا اٹھی کے رب دے سامنے جائے۔ یاری لا لو کندے نال قرآن۔ ایک اور اللہ دے ولی نال ملاقات کروا دینا کہ ٹائم کافی ہو گیا، تھکے آجے نا بابیو تسی